پروہنا میرا جی آیا، او جی آیا، پروہنا میرا جی آیا۔ کاہے دسیا ای، دسیا ای، او کاہے دسیا ای، کاہے دسیا ای ٹھکانا میرا جی آیا، جی آیا، جی آیا، پروہنا میرا جی آیا، او جی آیا، پروہنا میرا جی آیا۔ میرے واسطے ایہہ بڑی خوش بختی ہے کہ اج میرے گھر بڑے خوبصورت اور بڑے چنے ہوئے اور نعمت یافتہ لوگ موجود ہن۔ پروفیسر ڈاکٹر فیصل جپہ صاحب اور انہاں دے وسیلے نال ہی مہر الطاف حسین بھروانہ صاحب، لطیف شدائی صاحب اور ڈاکٹر خالد اقبال خالد صاحب۔ مہر صاحب، ابتدائی تعلیم، پرائمری سکول، ابتدائی تعلیم کتھوں تائیں، کتھوں حاصل کیتی؟ جمپل۔ 1982 چ گورنمنٹ ہائی سکول آدھیوال توں میٹرک کیتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جھنگ توں۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے سکول دے وچ بزم ادب دے پیریڈ وچ بڑی دلچسپی لینی، شعر بڑے یاد آن۔ اچھا۔ ذوق یا، کیونکہ میرے مالک دی عطا ہے، ساڈا کیہڑا کمال ہے۔ اگوں مڑ چونکہ فوک سنگر جیہڑے آن، اوہ سارے تقریباً ساڈے ضلع دے آن۔ اور اوہ پرائم ٹائم ہائی اس وقت۔ اللہ دتہ لونے والا۔ جی، جی۔ مڑ ذہن وچ کہ جاندی، چونکہ اس چیز نال لگاؤ آہی بھئی سانوں وی، میرا مطلب ہے، سنن دی عادت آہی آ۔ صحیح ہے۔ مڑ میری خوش قسمتی کہ مینوں اپنے استاد محترم عبداللطیف شیدائی صاحب، انہاں دے نال میری ملاقات ہو گئی۔ ٹھیک ہے۔ ایہہ اتھے اسی شام نوں اکٹھے ہوندے ہاسے نا، تے اوہ شعر و شاعری دی نا اک نشست بن جاونی انہاں دے آون نال۔ اچھا۔ تے میرے اندر وی ایہہ گل پیدا ہوئی بھئی یار، کوشش کرنی چاہیدی۔ صحیح ہے۔ اوہ میں کوئی ڈنگے چبے دو چار شعر لکھے، اوہ میں انہاں نوں سنائے، انہاں میری حوصلہ افزائی کیتی۔ ٹھیک۔ بلکہ میں اپنے اک دوہڑے چ اظہار وی کیتا ہے بھئی جے سنگت لطیف دی لبھدی نہ، واہ، دل سخن نواز نہ ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس واسطے انہاں دی ملاقات ہوون نال، مڑ انہاں دی رہنمائی نال، اللہ دی مہربانی، میں 1982 توں ہی دوہڑا لکھ رہیا۔ ٹھیک ہو گیا، یعنی کم و بیش 50 سال۔ میں کسے ہور صنف نال زیادتی کیتی نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ایہہ دوہڑا ہی تسی بڑا کرم کیتا۔ ہاں، ایہہ دوہڑا ہی لکھیا۔ ورنہ اوہ صنف ہی تہاڈی ہو ونجے آ۔ تے اوہ وی میں سال وچ کوئی ہک ادھا دوہڑا۔ جی، ٹھیک ہے۔ میری رفتار انتہائی مناسب ہے۔ صحیح ہے۔ تے مہر صاحب، کوئی روزی روٹی دا ہی تاں بہانہ ہوندا ہے نا؟ چھوٹا جیہا زمیندارہ ہے جی۔ ٹھیک ہے۔ ہور ول کوئی نہیں آوندا۔ اسے نوں چلایا ہویا ہے، اللہ روزی روٹی بڑی عزت نال دتی جاندا ہے۔ اپنا رقبہ میرا تھوڑا ہے، میں نال مربع ٹھیکے لیا ہویا ہے۔ اور سلسلہ یعنی بھڑے رہندے، الحمدللہ۔ ویہلے نہیں رہندے۔ نہ بھائی۔ اچھا۔ تے لکھن لکھاون دا جیہڑا تہاڈا اپنا انداز ہے، یا اوہ تساں کسے نوں کاپی کیتا یا کیویں سوچیا بھئی ایہہ سٹائل لے تے چلنا؟ سٹائل تاں نہیں آکھیا جا سکدا۔ جی، جی۔ لیکن میرے استاد سمیت ٹھیک ہے۔ جیہڑے وی تعصب توں پاک ذہن آن نا، اوہ مہر ریاض نوں اپنا ٹھیک ہے۔ رہنما تسلیم کریندے آن۔ صحیح ہے۔ انہاں توں متاثر ہاسے، انہاں دے ہی شعر سنین تے چس لئی اے۔ ٹھیک ہے۔ اونج مڑ ہے تہاڈے ضلع دے وچ غلام محمد درد، ایہہ ساڈی بڑی چنگی سہیلی آہی۔ ہاں، ہاں۔ اور ایہہ بڑے وڈے ظرف تے بڑا وڈا بندہ ہے۔ ہاں۔ جیہڑا کہ اسی انہاں بندیاں دے ہلے ہوئے ہاں۔ ٹھیک ہے۔ ٹیلی فون کوئی نہ آن ہوندے۔ بالکل صحیح۔ اس ویلے، فیصل بھائی، بغداد ساؤنڈ والیاں کول ہوندا PTCL number. اوہ PTCL توں مینوں فون کرنا تے مینوں آکھنا، "بھروانہ صاحب، میں دوہڑا تہاڈا سنیا ہے"، دوہڑا مینوں سناونا۔ اچھا۔ تے مڑ مینوں آکھنا بھئی میں اس توں متاثر ہو کے اک دوہڑا لکھیا تے پہلے تہانوں سناواں۔ ایڈی اخلاقی جرأت کسے بندے چ ہے؟ واہ، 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 واہ۔ پہلے تہانوں سنا۔ ہن کسے نہیں، اس توں ہٹ کے مینوں کہندے میں تہاڈا سنیا ہے تے میں اس توں متاثر ہو کے لکھیا تے میں اینوں سنائیندے پئے آں۔ واہ، واہ، واہ۔ تے ساڈی ایہہ ونڈ ہی کوئی نہ ہئی۔ واہ، واہ، واہ۔ دوئی گل ایہہ، پہلے نہیں، میں ساری زندگی، بلکہ میں شعر لکھیا ہے نا، میں اوہدی کاغذ تے بن گاڑ نہیں کیتی، اوہ اندرے کیتی ہے کمپیوٹر ہے۔ ٹھیک ہو گیا۔ میرے کول ریکارڈ ہی کوئی نہ ہئی نا۔ ہن کجھ اکٹھا کیتا۔ اچھا، اچھا۔ میں بعد وچ آ کے مینوں تھوڑا جیہا ڈر رہندا اسٹیج تے بھئی متاں کوئی مصرع بھل جاواں۔ اتے تلے نہ ہووے۔ درد بیٹھا ہویا نا۔ تے مینوں مان ہوندا ای میں بھل گیا ہم تے پورا کر چھوڑاں۔ واہ، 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 واہ۔ حافظ صاحب، نالے میرے شعر سارے یاد آ۔ لیکن میں کدائیں بھل گیا ہم نا تے بیٹھا کرماں والا۔ واہ، واہ۔ پورا کر جائے۔ مہر صاحب، آہدے نے کرند لہند ہوندے نے، اچھائی دا بدلہ اچھائی ہے۔ تسی لوکاں نوں یاد کیتا۔ جی ہاں۔ لوکاں تہانوں یاد رکھیا۔ تے جی اچھائی دا بدلہ اچھائی ہے۔ باقی تے سر مڑ ابرار صاحبان، رحمان صاحب، عابد تمیمی، ساڈے بھائی چارہ ہی، بھراواں طرح ہی ساڈا، او شاعری والی ونڈ ولا کوئی نہیں۔ اساں بہت اچھا وقت گزاریا ہے۔ دوہڑے دا جیہڑا پیک دا دور آہی، او 80-90 دا آہی یا کیہڑی دہائی آہی، یا 90 توں 2000 تک آہی؟ 90 تک۔ 90 تک کم آہی، ٹھیک ہے۔ 90 تک۔ صحیح۔ سارے لکھاری اس وقت 90 توں بعد لائن لگدی گئی۔ مہر صاحب، ہک ہے کہ دوہڑے نوں مشروط کر دتا گائیکی نال، فوک گائیکی نال۔ بس اسی بھلی پئے رہے ہاں۔ ہاں۔ اسی بھلی پئے رہے ہاں۔ ساڈا روٹ غلط آہی۔ ٹھیک ہے۔ ساڈا ذہن ہوندا بھئی اچھا دوہڑا لکھیے۔ ہاں، تے کوئی مقامی گلوکار ساڈا گا چھوڑے، بس۔ اوہا ساڈی منزل ہے۔ معراج ہے اوہا۔ اسی چھپن چھپاون والے پاسے آہی۔ آہی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سانوں کجھ بندے گائیڈ کردے ہن۔ لیکن سانوں میرے خیال وچ، چونکہ میں اپنی گل اس توں نہ کریساں جو میں زندگی چ کسے کم نوں کدی سیریس سیریس نہیں لیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں تے اس توں غور نام نہ کردا۔ زندگی گزردی مہر صاحب انجے ہی نے۔ تے لیکن ایہہ بھئی ڈھیر بندے با ہن احساس ضرور ایہہ ہوندا ہے، ہاں ہاں، کہ سانوں کتاب تے کم کرنا چاہیدا ہے، چھپن والے پاسے آونا چاہیدا ہے۔ کتاباں چھپسن مہر صاحب، ہن۔ لیکن سر، ایہہ نا بھئی کیویں چھپسن جسے مواد ہی پورا نہیں ہونا، یا تے اگوں میرے پوتری یا پوترے وی شاعر ہون، مڑ تریاں نسلاں دا رلا کے کتاب بننی۔ میرے نال تو پوری نہیں ہوندی۔ نہیں، تہاڈی میموری جیہڑی ہے نا، کوئی یادداشت کھنگالدے آں کوئی۔ اللہ مہربانی کریسی جی، انشاءاللہ کوشش جاں۔ ڈاکٹر فیصل صاحب، ڈاکٹر چھوٹا بھرا ہے جی میرا، بڑا پیار کرن والا۔ ایہہ مینوں اکثر ایہہ تاں تہانوں لے آسن، نصاب وچ لے آسن، ایہہ تاں تہانوں اکیڈمک۔ مینوں جیہڑا ہے نا، اصل تے بدنام اس کیتا ہے بھئی بڑا شاعر ہے۔ جی، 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 جی۔ گل بات کائی۔ انہاں ایہہ ٹھیک کیتا ہے۔ تسی ہے اسے لائق مہر صاحب۔ ٹھیک۔ تہاڈی یادداشت بڑی اچھی۔ سنن دا شوقین ہاں جی، پڑھن دا نہیں۔ ہیں جی، نمائندہ دوہڑے ہیں، اتھوں شروع ہوو۔ استاداں دے، سینئر۔ میں اپنے پیر و مرشد مہر ریاض صاحب دا اک دوہڑا ہے۔ جی، جی۔ اس توں آغاز کریساں۔ میں میں، جی۔ اتنے پاپڑ کیوں ویلے، تیرا ایہہ پد پیچ جے ہا زندگی۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ میں اتنے پاپڑ کیوں ویلے، تیرا ایہہ پد پیچ جے ہا زندگی۔ واہ۔ ہتھوں باز اڈا کے علم ہویا ہے، تیرا مل آ بس ہک ساہ زندگی۔ ہائے، واہ، واہ۔ تیرے پیر تے چڑھیم پیر پٹی گئے، کھلے پیریں مل گئیوں واہ زندگی۔ واہ۔ توں دھوکے باز فریبن تے کرے کوئی نہ ریاض وساہ زندگی۔ کیا بات، کیا بات۔ یاسین دا نمائندہ دوہڑا۔ ملک صاحب دا دوہڑا ہے جی کہ ایہہ کہے نا بھئی مارنا ہے میرے مالک تے مڑ جیواونا سو۔ جی، جی۔ جس لے مڑ جیواونا سو، اس زمانے کان اک دعا منگی۔ جی، جی۔ کہ جداں مار کے یا رب زندگی بخشیں، ہک کرم ضرور بھلائیں نہیں۔ ٹھیک ہے۔ دیویں درد غریبی رج رج کے، سلطان امیر بنائیں نہیں۔ واہ۔ رکھیں ہجر وصال دے لطف سلامت، میرے جگر دی پیڑ ونجائیں نہیں۔ جی، جی۔ جے ہووی پیار دی نعمت کھس لینی، بے شک یاسین جیوائیں نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات۔ ابرار دا اک دوہڑا جی۔ جی، جی۔ دھمی لازمی ہٹساں، فکر نہ کر، توں آکھ کے مڈیاں لدیاں ن، کمراں بدھیاں ن۔ واہ، مستزاد۔ اچھا۔ سانوں ہجر دے واندے شو دے وچ پئیاں دور دسیندیاں کدھیاں ن، حد توں ودھیاں ن۔ واہ، واہ۔ تینوں انج کوئی وچ پردیساں دے بیلی کھڑیاں سنگتاں لدھیاں ن، گزریاں صدیاں ن۔ واہ، واہ، واہ۔ پچھاں ہٹیا ہن ابرار دیاں دو اکھیاں نہیں، دو ندیاں وہندیاں ودیاں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ ہاں۔ تائی صاحب دا دوہڑا ہے کہ میرے سینے ہجر دی سانگ پیوستہ بے رحم ہلیندیاں راہݨا۔ واہ، واہ۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ جݨیندیاں راہݨا۔ واہ۔ میری ہنج ڈھاہݨی انہاں خوش ہو کے اڳوں اے فرمیندیاں راہݨا۔ جی ہاں۔ ساݙی منع تے جیندیاں لڳدے چارے، تینوں تاج رویندیاں راہݨا۔ واہ۔ ملک محمد شیر زل صاحب دا دوہڑا ہے، میرے مرحوم بھائی دا۔ جی، جی۔ چنگے ٹکرے ضامن خوشیاں دے، لا جرات توں بالی کس ڳئے۔ واہ، ہائے ہائے، واہ۔ انج ٹکرے ضامن خوشیاں دے، لا جرات توں بالی کس ڳئے۔ واہ۔ انہاں چھم چھم وسدیاں اکھیاں دے کئی ساوݨ چیندے چس ڳئے۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ کیا بات ہے۔ جیندی سک دے پاک مصلے تے میری مونجھ دے متھے گھس ڳئے۔ ہائے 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 ہائے۔ جیندی سک دے پاک مصلے تے ہاں ہاں۔ میری مونجھ دے متھے گھس ڳئے۔ ساتھوں رس ڳئے بدل نصیباں دے، ہاں، زل دیس بیگانے وس ڳئے۔ استاد لطیف شیدائی صاحب، جی۔ اپنا دوہڑا پیش کر رہے ہیں جی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ جی۔ دو ترے شعر جناب دی نذر۔ ڈاکٹر صاحب دے حکم تے اک شعر فرمائشی ہے کہ مل ہوندن جیندیاں ڈنگراں دے، کس ونجن تاں بھا گھٹ ویندن۔ واہ، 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 واہ۔ مل ہوندن جیندیاں ڈنگراں دے، کس ونجن تاں۔ کس ونجن تاں بھا گھٹ ویندن۔ واہ، واہ۔ جیڈے قیمتی سوٹ لطیف ہوون، سس ونجن تاں بھا گھٹ ویندن۔ اور پھل سوہنے لگدن بوٹیاں تے، کھس ونجن تاں بھا گھٹ ویندن۔ انج وانگوں بیلی بیلیاں توں، رس ونجن تاں بھا گھٹ ویندن۔ انج وانگوں بیلی بیلیاں توں، رس ونجن تاں بھا گھٹ ویندن۔ نہیں، بندے مر گیا یاد کر۔ اوہ، اچھا، الطاف حسین بڑا اچھا شعر یاد دیوایا ہے کہ میرے صبر تے اپنیاں وعدیاں نوں جٹ لا کے جدن تلیسن، جٹ لا کے جدن تلیسن، سچی گل نہ دسن تاں وکھری گل ہے، ویسے بہہ کے سجن سوچیسن کی کہ کیڈے کملیاں نال پئے دروہ کیتن، پچھے ہتھ افسوس ملیسن۔ ساڈی جیندیاں قدر لطیف نہ سہی، بندے مر گیاں یاد کریسن۔ کہ وڈی چیٹ دے نال غریباں ول بندہ رٹھے ہوئے سجن گھلایا ہے، توڑ سدایا ہے۔ جتی بھل بھل گئی گھر اپنے دا، میں وی کوئی نہ تاک ولایا ہے، قدم چا چایا ہے۔ اور جیہڑی ہو گئی ہے اونوں یاد نہ کر، انہاں ہن اعتبار جمایا ہے، حلف اٹھایا ہے۔ پر ایڈے کدوں آئے بخت لطیف میاں، تہانوں سارا خواب سنایا ہے، دل ولچایا ہے۔ عاکف جی، کہ ادھی راتیں سکیاں پتراں دی سنی کھڑ کھڑ، اٹھ بیٹھے اوسے۔ کسے ہتھ رکھ لئے پچھوں اکھیاں تے، بجھ کون آ حکم ڈھئے اوسے۔ اور مڑ کی ہویا کہ پٹھے ہتھاں تے سدھے ہتھ رکھ لئے، لگی کائی نہ ڈھل بجھیوسے۔ کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ سر، او دوہڑا ہے کہ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ ہائے ہائے ہائے۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ ہا۔ واہ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ۔ ہائے، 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 ہائے۔ او سنگ نکھڑے۔ جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ۔ آباد رہو۔ مہربانی۔ سلامت رہو۔ مہربانی۔